جے میں بسم اللہ کراں ساڈے طرفوں پورے پاکستان نو جڑے دیساں وچ نے پردیساں وچ نے دکھی نے سکھی نے سجنا نال نے یا سجنا تو وکھ ہو کے دیہاڑے پہ کڈدے نے اوکھے کٹدے نے یا سوکھے کٹدے نے دکھیاں سکھیاں نو نواں سال 2019 دل دیاں ہاتھ گرائیاں نال مبارک تے نویں سال دی آمد تے خصوصی دوڑا لفظاں تے توجہ آندا با نویں سال دی آمد ہے اللہ جانے کیو جیا سال ہوسی تے کوئی گزرے سال دی یاداں وچ بہو گم سم تے نا ڈالو سی کئی نکھڑ وئی سن سنگ سنگیاں تو کہ کو مشتاق نصیب وسال ہوسی نویں سال وچ اوے بنانا سجن نواں او جی دی عمر وی 19 سال ہوسی پیاندا با ملا تے کماد آیا تے ڈائی ڈائی میں رویا او وقت پرانا یاد آیا آئے ہائے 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 سن کے ذرا شریکو سن کے تواڈی بھائی نو لانا سن کے آندا ہوش کر ہوشوں بے ہوش نہ ہو تے ٹھڈیاں دودھاں نو پھوٹا لگائی دا نہیں تے کدھرے چھپے ہوئے زہری ناگ ہوندے نہیں ہر ایک مور وچ انگل لگائی دا نہیں تے کدھرے شیر وی اپنا پھٹ جاندا ہی نال پہاڑاں دے ٹاکرا لگائی دا نہیں اللہ واسطے چپ ویران ہو جا شیراں کتیاں نو کدی جگائی دا نہیں جی جی میں بسم اللہ کراں آل سنگت دی نظر دوڑا لفظاں تے توجہ آندا باؤں جے رکھا ودائیں اینا روسیاں دی میں کرنی فریاد بھی کوئی نہ ہوئی تے جنہ مگر مین ساٹ گتے آئی رانا اونا نال سواد بھی کوئی نہ ہوئی تے میری غربت بیخ کے چھاٹ دیتا آئی رانا اونا آباد بھی کوئی نہ ہوئی مطا سمجھے دکھڑ کے روندا ہونا دوتا ویس نو یاد بھی کوئی نہ جی جی میں بسم اللہ کراں آل سنگت دی نظر ہے کہ خصوصی دوڑا ذرا لفظ تے توجہ آندا دلا بولوان سجن دے بھلیاں نو ہن وقت پیار تے کتھے تے جڑے جیندیاں ملن دے سوں گھٹ گئے او سنگ سنگدار دے کتھے ایڈی غربت وچ ایڈے نرم رویے میتھے سائیں سرکار دے کتھے اوے او شہر وی ہووے او سجن وی ہوون ایڈے بہت ابرار دے کتھے